اس طرح نہ کرو. اے بچے نوجوانوں نال میری گل ہے, بچیو تساں اسلام دا پہرا دینا ہے, تسی خالد بن ولید دے وارث ہو. تسی کوئی اسلام دے بارے گل کرے تو انہوں کہو جس اسلام نو اسی مندے ہو خالد بن ولید والا اسلام ہے. میں ملک شام حاضر ہویا خالد بن ولید دی قبر تے, میں ملک شام حاضر ہویا تے میں موڈا لا کے تے 2 سنت تے 3 وتر پڑھے عشاء دے. میں پھر بعد دعا منگی, میں کہا جناب ایڈے دلیر آدمی ہو جنہاں نو حضور نے فرمایا اللہ تے او دے رسول دا شعر ہے, شعر ہے. میں کہا جناب ایڈے دلیر آدمی ہو, تاریخ اسلام وچ قیامت تک آدم علیہ السلام تو لے کے قیامت تک اتنا دلیر بندہ کوئی نہیں پیدا ہونا. خالد بن ولید دا قدم اٹھے ہویا, دفاع واسطے بھی واپس نہیں آیا بھئی چلو جی دفاع کریے, ہو سکتا ہے ادھر تیر نہ آ جائے. خالد دا قدم اٹھے ہویا واپس کدی نہیں آیا. 40,000 دے لشکر خالد بن ولید 10 بندے کٹ کے لے گئے. 40,000 دا لشکر اگے کھڑیا سی تے 10 بندے دی کی حیثیت, آپ نے گھوڑیاں دے پوچھڑ بند دیتے صحابہ دے. 10 بندے نے 40,000 نو شکست دیتی. بعد وچ حضرت عمر ناراض ہوئے, انہاں کہا اے کی کیتا ہے؟ فرمایا قرآن جے موجود ہوئے جناب اتنے مسلمان ہون تے اتنے تے غالب آنے. خالد نے ویکھنا سی بھئی اسی ہاں یا کوئی ہو رہے. تسی انہاں دے وارث ہو نوجوان. آج دا کوئی مطلب ہے چھکے مارنے والے تے چوکے مارنے والے تسی وارث نہیں, تسی طارق بن زیاد دے وارث ہو جنہیں کشتیاں جلا دیتیاں تے قوم تڑپ اٹھی. انہیں کہا کیا کیتا ہے؟ انہیں کہا خندید و دست خیش بر شمشیر برد و گفت ہر ملک ملک ماست کے ملک خدائے ماست. انہیں کہا کشتیاں جلائیاں تے واپس کی میں آ جانا ہے. کلندر لاہوری پھر اقبال بولیا, کہنے لگا خندید. طارق بن زیاد ہنس پیا. انہیں کہا کیوں ڈر گئے ہو؟ اسی واپس تھوڑے واسطے تھوڑے آیا. ادھر طارق بن زیاد ستے اسی دریا دے اس کنارے تے خواب وچ ویکھیا تے رسول اللہ اپنے صحابہ نال تلواراں پکڑ کے دریا عبور کر گئے. اب طارق بن زیاد کو یقین ہو گیا کہ حضور میرے لیے تشریف لائے. کہ جب حضور عبور کر گئے تو ہمیں کوئی واپس کرنے والا کون ہو سکتا ہے؟ آپ نے اس لیے کشتیاں جلا دی تھی. اس واسطے تسی انہاں دے وارث بیٹھو. میرے اج دا کوئی مولوی اٹھ کے کوئی دہشت گرد اٹھ کے کوئی دہشت گرداں داڑیاں رکھ لون, کوئی داڑھی دے آڑ کوئی دہشت گردی کر رہا, کوئی مدرسے دی آڑ دہشت گردی کرنا چاہتا ہے, کوئی مولویت دی آڑ کوئی نعت خوانی دے آڑ کوئی عوامی رنگ کوئی لیڈر بن کے دہشت گردی نپو اسی تواڈے نال ہاں, لیکن کسی کو اسلام کی طرف انگلی اٹھانے کی ہم اجازت نہیں دے سکتے. گناہگار ضرور ہے لیکن یہ ہم نہیں کہہ سکتے کہ 1400 سال تاریخ پر کوئی قلم پھیر دے اور آج کوئی نہیں ہمیں دین پڑھانا چاہے. یا کسی دکان تو لبدا ہوئے, میں نوجوان منڈے کو جڑے کمپیوٹر پڑھ دین, مینوں کسی مال روڈ دی دکان تو یا ڈیفینس دی دکان تو یا بیریا ٹاؤن دی کسی دکان تو کوئی ریڈی میڈ اسلام لیا دو تو میں مان جانا. پھر بنیا بنایا اسلام, ہاں جی کوئی ریڈی میڈ ملتا ہے تو مینوں ہی خرید دو, پھر ویسے بھی ادھر چل پہنے. اسلام تے وہ نہیں ہے, اسلام تے وہ جڑا میرے آقا نے فرمایا میں اپنی امت کو وہ دین دے کر جا رہا ہوں جس کا دن بھی دن ہے اور رات بھی دن ہے. میرے آقا فرما گیا اس پر کبھی رات نہیں آئے گی, بس بات ختم ہو گئی. اور میں اقبال کو پوچھا, میں کہا اقبال لوگ کی گلاں کر رہے ہیں؟ کہندا ہس دین مصطفیٰ دین حیات. اقبال کہتا امت مسلمہ کا زندہ رہنے کے لیے صرف دین ہے, بس زندگی گیرت بہیں قانون ثبات. لیکن اقبال ایک جگہ اور رویا. اقبال کہنا لرزم از تو شرم چو روز شمار پرصدت آب روئے روزگار حرف حق از حضرت ماں بردائی پس چرابا دیگرانہ سپردائی. اقبال کہنا جدو میں قیامت دا سوچنا نا تو میں لرز جانا. میں کہا اقبال کیوں لرز دا؟ کہنا اس واسطے کہ قیامت والے دن حضور نے پوچھ لیا او اقبال جڑا میں دین دے کے آیا سی اس دین کتھے تک پھیلایا ہی؟ اقبال کہنا میں شرمندگی نہ لرز جانا کہ میرا کوئی جواب کوئی نہیں. یا رسول اللہ سی تو گھرنج بہ کے دین دے خلاف بکواس کرنے, جتھے 4 بیٹھ جان گے دین دے خلاف گلا شروع کر دے. میں اپنی گل کر رہا, میرے پگڑی تو لے کے جراباں تک یہ سارا دین دا مال ہے. میں غور کوئی کمائی میری کوئی نہیں, مینوں دین دی وجہ تو ہی ملیا. اج میں اٹھ کے دین دے خلاف باتاں کراں؟ میں دین نو دتا کیویں؟ دین تے مینوں گرم چادر دتی. میں تے انہاں لکھاں انہاں نو سلام دیو. حضرت مصعب بن عمیر میدان احد ول چلے تے صرف تہ بند بدے ہوئے سی. اگر دنیا اتے کوئی اسلام تے انگلی اٹھا سکتا نا, اسلام دے بارے کوئی گل کردا تے مصعب بن عمیر کر دے. جدو ایک تہ بند بدیا حضور نے جھنڈا بھی دے دیتا, انہوں نے فرمایا لو جی اے منظر ویکھ کے حضور بھی رو پے. اگر دنیا اتے کوئی اسلام دے بارے انگلی اٹھا سکتا تے مصعب بن عمیر اٹھا دے. یا رسول اللہ اسلام نے سانو کی دتا؟ ساڈے تے پہلے کپڑے بھی لال ہے.
اے منظر ویکھ کے حضور بھی رو پیا، جا کے پھر شہید ہو گئے میدان احد وچ۔ صحابہ نے عرض کیتی حضور اے جڑی ہے چادر بدی ہوئی، اے سر ڈھانپتے تے پیر ننگے، پیر ڈھانپتے تے سر ننگا، ہن کی کریے؟ میرے آقا نے فرمایا سر ڈھانپ دیو، پیراں تے گھا پا دیو۔ جڑے اے پتہ ہے کون مصعب بن عمیر؟ اسلام لان تو پہلے 400 درہم دا سوٹ پاندے سن، ایو جی خوشبو لاندے سن، جس گلی چو گزرتے سن لوگ سمجھتے مصعب بن عمیر گزریا۔ اے منظر جدوں حضور نے ویکھیا نا وہ پیراں تے گھا پہ گیا، کفن بھی نہ ملیا، تے حضور بھی رو پے۔ اگر دنیا تے کوئی گلہ کردا تو مصعب بن عمیر کر دے۔ تو تے میں گرم چادر اتے میں کیتی ہوئی، گھر وچ روٹی موجود ہے، چاول رکھے ہوئے اور جناب بسترا موجود ہے، جانا جا کے سو جانا ہے، فریج لوگاں دے گھر بھرے پے، پورے سال دے چاول تے گندم پئی، تو تے میں دین نو دتا کہ وے جڑا سی دین دے خلاف گلاں کریے؟ میں دسو تسی ذرا۔